بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چوہدری خلیل دا سلام۔ اج دا کرنے آں ولاگ شروع۔ ماشاءاللہ رمضان چھیواں روزہ ہے، تو بڑی گرمی وی شدید جیہڑی ہے، ایہہ دن بہ دن جیہڑی ہے اوہ بڑھ رہی ہے۔ تے ساڈا دل ویسے گرمی چ وی کیتا کہ اسی نا کوئی بڑے لمے ٹور تے جان لگے آں۔ میں گاڑی وچ، سنگی نظر آ رہیا کہ ایہہ گڈی چ میں بیٹھے آں، ایہہ عباس وی بیٹھے آ۔ تے کنکاں نی ماشاءاللہ رونق آئی ہے، کنکاں وی تہانوں دس دیاں، کیونکہ کنکاں وی لوک جیہڑے نا کٹائی جیہڑی ہے اوہ شروع ہوئی ہے، کچھ بندے جیہڑے نے اوہ لگے نے۔ تے باقی گرمی جیہڑی ڈاڈھی ہے۔ اگے آتی اونج ای گرمی نال ذرا کہ تپے آتی ہے، ادھر منہ کر۔ ہاں، ایہہ عاطف صاحب وی بیٹھے نے، ایہہ عاطف، ہیلو ہائے کر، ایہہ وی ماشاءاللہ میرے نال بیٹھے نے۔ تے اسی بابا شادی شہید جا رہے آں دربار تے۔ بڑا ماحول ہے اوتھے ماشاءاللہ، خاص کر کے رمضان ہے نا، رمضان توں شاید اج جیہڑا اس طرح نا ماحول نہ ہووے جیہڑا عام روٹین چ ہونا، کیونکہ رمضان بندے گھٹ نکلدے نے۔ پر اساں نا، ساڈا دل کیتا یار اج جیہڑا ہے نا بابا شہید جائیے، اوتھے دا ماحول ویکھیے ماشاءاللہ۔ تے کیونکہ اگر رش تے نہیں جیہڑا ہوندا ہے نا، اس وچ ایہہ بندہ ویڈیو شیڈیو نہیں بنا سکنا۔ اج ایہہ ہے کہ اسی ذرا کہ بڑے سکون نال تے بڑے ایزی ہو کے ویڈیو اپنی بناں گے۔ تے تساں میرے نال رہنا ہے، ویڈیو۔ منشی ڈرائیونگ کر رہے نے گاڑی کار۔ انشاءاللہ اللہ دے حکم، عمران منشی تے اپنا چاچا چینل ہے ایہناں باقاعدہ۔ ایہہ میرے یار یوٹیوب جیہڑا ہے فل چلا رہے نے۔ ڈائریکٹ تسی یوٹیوب تے جاؤ، اپنے چاچے تے سرچ مارو تے ایہناں the channel تہانوں بالکل پرسکون چ نظر آ جائے گا ماشاءاللہ۔ جناب، میری بڑی بڑی اچائیاں نیں، بہت بہت بڑیاں اچائیاں نیں۔ مینوں تاں بڑا ڈر لگ رہیا ہے۔ صحیح گل ہے، جتھوں جتھے اچی اچی جگہ توں گڈی چڑھدی ہے نا، تے مینوں بڑا، میں آکھنا، اس طرح میں ہتھ رکھ لینا اپنے دل۔ میرے نال ایہہ جیہڑا عباس ہے، ایہہ وی تھوڑا تھوڑا ڈرے ہے۔ ڈر پانی ہے۔ بسے والا ہارن وی لگیا مارن۔ الرحمن الرحیم۔ بالکل اسیں دربار شریف تے اسیں پہنچ آئے آں اور گڈی پارکنگ اساں لا سٹی اے اور میرے نال اپنا چاچا آلے کوری بنا رہے نیں، پوری ویڈیو بنا رہے نیں۔ میرے خیال نماز the time ہو گیا۔ تے کے ٹائم ہویا بھائی جی تقریباً تہاڈے کول؟ ٹائم ہو گیا جی۔ 5:15 ہو گئے ہیں۔ ہاں جی، 5:15 ہو گئے ہیں۔ عصر the time ہو گیا۔ اس توں بعد دربار دا جیہڑا اوہ کوئی سین شین اندر لویے اور دربار دی حاضری کریے تے فیر انشاءاللہ گھر روانہ۔ اور وی کھوا لاں گے افطاری دے ٹائم۔ ماشاءاللہ، ایہہ گل سننے والی اے جی۔ کہہ رہے جی افطاری دے ٹائم، ہاں جی۔ تے عباس کی نال اسے گلا لے کے آئے آں نا۔ جی، اچھا، عباس، عباس، ادھر آ یار توں۔ اے لو جی، عباس وی آیا۔ ہاں، ہاں، ٹھیک ہو گیا۔ بکرا کھوا لاں گے تے تگڑا ہووے گا نا۔ ایہہ وی گل ٹھیک اے۔ جی ماشاءاللہ رمضان اے نا، اس وجہ توں رش کونی اے، تے اتنا رش ہوندا اے کہ کافی۔ جو مدینیوں ٹر پردیس گئے، اوہے دو جگ دے سلطان۔ جو مدینیوں ٹر پردیس گئے، اوہے دو جگ دے سلطان۔ اوہے پاک رسول دی چاہت اے، اوہے پاک بتول دی جان۔ واہ، واہ، واہ۔ اوہے پاک بتول دی جان اے۔ تے فیر کیتی قدر نہ حاکم کوفیاں نے، او وکھرے جے مہمان اے، جیہڑے کربل ریت تے رل گئے ہن، اوہے لؤلؤ تے مرجان اے۔ جیہڑے سچے نیں عاشق مصطفیٰ دے، جیہڑے سچے نیں عاشق مصطفیٰ دے، رفیق غار تے مزار، رفیق غار تے۔ ایہہ بھائی کہہ رہے نیں کہ شعر دوبارہ پڑھ دیو، تہاڈا کی ووٹ اے؟ ہتھ اٹھا کے بولو نا سبحان اللہ۔ اک تے ہر شعر تے دسنا پیندا، بولو، تسی اپنے آپ بولو سبحان اللہ۔ ہاں، جیہڑے سچے نیں عاشق اوئے مصطفیٰ دے، رفیق غار تے مزار ہوندے، رفیق غار تے مزار ہوندے، غار تے مزار ہوندے۔ اور اللہ دی قسم اے، جیہڑا میں ہن شعر پڑھن لگا نا، تے جے بندہ ہتھ کھچ کے واپس نہ لیائے، جے خود بخود اٹھ جائے تے کھچ کے واپس نہ لیائے اپنا ہتھ، ہتھ اٹھ جائے گا تے کھچ کے واپس لیاونا نہیں، تے جے خود بخود اٹھ جائے، میں کہنا نہیں، تے فیر بلند آواز نال بولنا پینا سبحان اللہ۔ لیکن شعر سننا اے۔ ہاں۔ فقط زہرا دے بچڑے نیں جہاں تے، فقط زہرا دے بچڑے نیں جہاں تے۔ کیہڑی گل تے ہتھ اٹھانا پینا اے؟ محمد تے جیہڑے اسوار ہوندن، محمد تے جیہڑے اسوار ہون۔ 5 سیکنڈ ہتھ تھلے نہیں کرنا تے لہرا کے کہنا اے۔ محمد تے جیہڑے اسوار ہوندن، محمد تے جیہڑے اسوار ہوندن۔ نبی جنہاں نوں حاکم آکھے سید، نبی جنہاں نوں حاکم آکھے سید، اوہی حاکم اوہی سردار ہوندے۔ اوہی حاکم، اوہی سردار۔ ماشاءاللہ کافی دور توں لگنے نیں، انہاں کولوں پچھنے آں۔ اور نام ہی بھائی جی اپنا دسو تے کیہڑی جگہ توں آئے ہو تسی؟ جی، محمد ذیشان نام میرا، سیالکوٹ توں اسی آئے ہاں۔ جی، جی۔ ایس دربار تے منت منی ہی، ماشاءاللہ بڑا اچھا دربار ہے ایتھے۔ جی۔ اگے پچھو۔ اچھا، ایہہ بکرے وی لیاندے نیں تساں؟ ہاں جی، دو بکرے لے کے آئے جی، تن۔ بکرے ماشاءاللہ ذبح کر دتے نیں؟ جی، ذبح ہو گئے نیں ماشاءاللہ۔ کیسا فیل کر رہے ہو ویسے؟ بہت اچھا فیل ہو رہا ہے ماشاءاللہ، سکون ہے ایتھے۔ جی، ایہہ سیالکوٹ توں؟ ہاں جی۔ کتنا کلومیٹر تہانوں پے گیا ایتھے آون دا؟ ایتھے 60 کلومیٹر پے گیا تقریباً، 60-70 کلومیٹر۔ 60 کلومیٹر۔ ہاں جی۔ ٹھیک ہو۔ کتنے بھائی آئے ہو تسی؟ اسی جناب ست بندے آں ایتھے۔ ست بندے؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ بکرا ذبح کر دتا ہے، ایتھے کھانا کھا کے جانا؟ ہاں جی، بکرا ذبح ہو گیا، انشاءاللہ افطاری کر کے فیر ایتھے رہاں گے رات انشاءاللہ۔ رات ایتھے رہو گے؟ ہاں جی، رات ایتھے رہواں گے، صبح سحری ٹائم نکلاں گے۔ جی، مزہ آیا ویسے؟ ہاں جی، بہت مزہ آیا دربار تے۔ جی، ٹھیک ہو گیا۔ جتنے میرے ویور دیکھنے والے، انہاں واسطے کوئی پیغام، کوئی گل بات؟ اوہ ایتھے آون، انجوائے کرن۔ ہاں جی، ایتھے آون دربار تے، سلام سلوم کرن، انجوائے کرن، بہت اچھا دربار ہے۔ جی، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، ایہہ بھائی ہوریں سیالکوٹ توں آئے نیں تے ماشاءاللہ اچھا فیل کر رہے نیں، کہہ رہے نیں کہ بہت ایتھے مزہ آیا تے اساں بکرے وی دو لیاندے نیں، ذبح کر رہے آں اور پکن پکانی جیہڑے آ اوہ آپوں پکا رہے آں تے باقی تیار ہو رہے نیں۔ انشاءاللہ سانوں وی انہاں دعوت دتی ہے، لیکن اساں کہیا کہ یار نہیں، شکریہ، انشاءاللہ اسی رستے وچ کتے جا کے اپنی افطاری کراں گے انشاءاللہ۔ چلو جی۔ ادھر آئے آں، ہن گوشت پتہ کرن لگے آں بھئی ایتھوں مل جاندا کہ نہیں ملنا۔ ایہہ کیہڑا ہے؟ پٹ۔ نہیں سر، ایہہ منگیا، ایہہ منگیا۔ پٹ جس کی آنا، جس کی آنا چ۔ ڈرائیور صاحب، کیا آنے ہو اس کی تسی؟ جناب، ملیا گوشت؟ گوشت سر لین لیا نا۔ کتنے دا، کس طرح ملیا ایتھوں کلو ویسے؟ ایہہ جناب 1000 روپے کلو ملیا ہے۔ صحیح ہو گیا، ماشاءاللہ جی۔ ایہہ ساڈے ادھروں نال ریٹ ادھر نا ٹھیک ہے، کیونکہ ایتھے گڑھ ہے نا۔ گوشت دا۔ میری بڑا مزہ آیا تے بڑی چس آئی ہے ماشاءاللہ۔ دربار تے حاضری وی ہو گئی ہے اور کچھ دوستاں نال اساں انٹرویو وی کیتا ہے۔ کافی سیالکوٹ توں بندے آئے سی، انہاں خوب کہہ رہے نیں کہ اساں انجوائے کیتا ہے، مزہ آیا وا دربار تے، اور انہاں بکرے سی تن لیاندے اور اوہ اجے انہاں پکن پکائی جیہڑی ہے اوہ شروع کرنی ہے۔ اساں ہن گڈی دی تیار ہاں، ریڈی ہاں، جا رہے ہاں انشاءاللہ۔ راستے وچ جتھے رکیوں تساں نال رہنا، ویڈیو بناں گے انشاءاللہ۔ آ جاؤ۔ اچھا یار، 1.5 کلو بکرے نے گوشت تے لے لیا، تے عاطف آنے وی ایہہ بکرے نے گوشت گھر لے جاؤ، تبرک سمجھ کے۔ جناب۔ اچھا۔ ایہہ گھر لے جاؤ نا۔ ٹھیک ہے۔ تبرک ہے۔ تے اسی دال ماش ہو گیا، ایتھے نے مونگرے بہت اچھے نیں۔ اچھا۔ سنیا میں پہاڑی علاقے نے۔ تے تسی چلو فیر ریمبو کولوں پچھ لوو، ویسے سانوں کوئی ضرورت نہیں۔ میری تے اکو گل ہے بھائی، آتی کی کھلاؤ، چنگی اچی پہاڑی ہے نا، چنگی اچی پہاڑی تے کھلواؤ مینوں وی۔ تے آتی نہیں کوئی بھائی ویڈیو تساں بنانی اے۔ مینوں مارا دھکا۔ میرے ول بھاویں دال کھاؤ تے بھاویں کھاؤ مونگڑے، جو مرضی بھائی، میرے تے کوئی گل نہیں۔ لو جی، ماشاءاللہ، راستے وچ کافی کوئی بھائی بیٹھے سی، میں اپنا افطاری کرائی اے۔ میرے کول پٹرول پمپ اے۔